وزیراعظم دی امریکہ تے ایران وچ چھیتی معاہدہ ہون دی تصدیق۔ شہباز شریف نے ایکس اتے بیان وچ آکھیا، امریکہ تے ایران وچکار امن معاہدے اتے متفقہ حتمی فیصلہ ہو چکیا اے۔ پاکستان ہن اگلے اقدامات نوں حتمی شکل دین لئی فریقین نال مل کے کم کر رہیا اے۔ امن اینا نیڑے کدی نہیں سی جنا ہن آ گیا اے۔ پاکستان دیاں ثالثی دیاں کوششاں وچکار امن معاہدہ سبوتاژ کرن آلیاں دی کوشش توں واقف ہاں۔ امن معاہدے نوں سبوتاژ کرن دی غلط معلومات دی مہم توں پوری طرح آگاہ ہاں۔ انہاں نے اپنے پیغام وچ امریکی صدر ٹرمپ، نائب صدر جے ڈی وینس، ایرانی صدر تے وزیر خارجہ نوں وی ٹیگ کیتا۔ مفاہمتی یادداشت اتے دستخط نہیں ہوئے، تبدیلی ممکن ہے، معاہدے دے 14 نکات ہون گے۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی کہندے نیں، معاملات طے ہون اتے عوام نوں اک اک دی تفصیل دساں گے۔ ایرانی جوہری پروگرام دا معاملہ ملتوی کر دتا گیا۔ امریکہ دے جوہری مطالبات ایس مرحلے اتے سانوں قابل قبول نہیں نیں۔ ہور آکھیا، لبنان وچ حزب اللہ نوں کدی کلیاں نہیں چھڈاں گے۔ معاہدے وچ لبنان سنے ہر محاذ اتے جنگ دا خاتمہ شامل ہووے گا۔ ناکہ بندی ختم کر کے آبنائے ہرمز نوں کھولنا معاہدے دا حصہ اے۔ سرکاری ملازمین دیاں تنخواہواں تے پنشن وچ 7% اضافہ، گھٹ توں گھٹ ماہانہ تنخواہ وچ 10% اضافے دی تجویز۔ وزیر خزانہ محمد اورنگزیب نے بجٹ 2026-27 پیش کر دتا۔ وفاقی بجٹ دا حجم 18,000 ارب توں ودھ اے۔ جائیداد دی خرید و فروخت وچ عوام نوں ریلیف، پراپرٹی دی منتقلی اتے ٹیکس وچ کمی دا اعلان۔ جائیداد منتقلی اتے ودہولڈنگ ٹیکس وچ کمی دی تجویز۔ فائلر لئی جائیداد خریداری اتے ودہولڈنگ ٹیکس 2.5% توں گھٹ کر کے 1.25% کرن دی تجویز۔ نان فائلرز لئی فروخت اتے ٹیکس 5.5 توں گھٹ کر کے 2.75% مختص۔ غیر ملکی اثاثیاں اتے پر کیپیٹل ویلیو ٹیکس ختم کرن دی تجویز۔ بزنس کلاس فضائی سفر وی سستا ہو گیا۔ بزنس کلاس وچ غیر ملکی سفر اتے عائد فیڈرل ایکسائز ڈیوٹی ختم کرن دی تجویز۔ بیرون ملک توں آن لائن شاپنگ وی ہوئی سستی۔ بیرون ملک توں آن لائن خریداری اتے ودہولڈنگ ٹیکس دی شرح وچ کمی۔ کریڈٹ کارڈ، ڈیبٹ کارڈ بیرون ملک استعمال اتے ودہولڈنگ ٹیکس دی شرح 0.5% کرن دی تجویز۔ الیکٹرک گڈیاں، بچیاں دا دودھ، آئل تے گھیو مہنگا، مٹھائیاں، پاستا، زرعی دوائیاں، کراکری اتے ٹیکس لگے گا۔ ساریاں قسماں دے جوتے سیلز ٹیکس دے دائرہ کار وچ شامل۔ Bath room fitting, sanitary ware, wash room دے لوازمات اتے ٹیکس عائد۔ بیگ، ہینڈ بیگ، سوٹ کیس تے دوجا سفری سامان وی مہنگا ہو گیا۔ جہازاں دے ٹکٹ، استعمال شدہ درآمدی گڈیاں سستیاں، 1000 دے لگ بھگ درآمدی شیواں دی قیمت ڈگ گئی۔ الیکٹرانکس، سگریٹس دے لیکوئڈز اتے ڈیوٹی ودھان دی تجویز۔ بجٹ وچ 1,83,333 روپے توں اتے تنخواہ دار طبقے لئی ریلیف، تنخواہ دار طبقے اتے عائد سرچارج ختم کرن دا فیصلہ۔ آمدنی دے چار سلیب دے تحت تنخواہ دار طبقے نوں ریلیف دی تجویز۔ 22 توں 32 لکھ سالانہ کمان آلیاں لئی ٹیکس شرح 23 توں گھٹ کر کے 20% کرن دی تجویز۔ سالانہ 25 توں 30 لکھ کمان آلیاں اتے ٹیکس دی شرح 23% توں گھٹ کر کے 20% کرن دی تجویز۔ 41 توں 56 لکھ روپے آمدن آلیاں لئی ٹیکس شرح 35 توں گھٹ کر کے 29% کرن دی تجویز۔ 56 توں 70 لکھ سالانہ تنخواہ اتے انکم ٹیکس 32% کرن دی تجویز۔ چھوٹے دکانداراں لئی فکسڈ ٹیکس سکیم متعارف، 20 کروڑ توں گھٹ فروخت آلے دکاندار سکیم وچ شامل ہون گے۔ چھوٹے دکاندار سالانہ فروخت دا 1% ٹیکس دین گے۔ 15 توں 50 کروڑ آمدنی اتے سپر ٹیکس ختم کرن دی تجویز۔ 50 کروڑ توں ودھ آمدنی اتے سپر ٹیکس 10 توں گھٹ کر کے 8% کرن دی تجویز۔ ایکسپورٹ ٹیکس 2% توں 1.25% کرن دی تجویز۔ غیر ملکی اثاثیاں اتے کیپیٹل ویلیو ٹیکس ختم کرن دی تجویز۔ پٹرول 4، ڈیزل 2 روپے فی لیٹر سستا، نوٹیفکیشن جاری۔ پٹرول دی قیمت وچ 4 روپے فی لیٹر کمی دا اعلان، ڈیزل دی قیمت وچ 2 روپے دی کمی۔ پٹرول دی نویں قیمت 373 روپے 78 پیسے مقرر، ڈیزل دی نویں قیمت 378 روپے 78 پیسے فی لیٹر مقرر۔ مالی ذخائر دی وجہ نال سانوں بین الاقوامی امداد لئی نسنا نہیں پیا۔ وزیر خزانہ محمد اورنگزیب دا ایکسپریس 24/7 دی بجٹ ٹرانسمیشن وچ سینئر اینکر پرسن فہد حسین نوں خصوصی انٹرویو۔ آکھیا، شوگر تے سیمنٹ سیکٹر وچ ڈیجیٹل نگران دے راہیں 60 ارب توں ودھ اضافی محصولات حاصل ہو چکے۔ ٹیکس ریکوری وچ بہتری لئی سی پی یو ماڈل لیا رہے ہاں۔ ایس ویلے پٹرولیم لیوی وچ اضافے دا کوئی ارادہ نہیں۔ سب توں وڈا چیلنج آبادی وچ اضافہ تے موسمیاتی تبدیلی ہے۔ حکومت براہ راست لکھاں نوکریاں فراہم نہیں کر سکدی، نجی شعبے نوں تعاون درکار اے۔ وزیراعظم شہباز شریف دی پیپلز پارٹی نوں جی بی وچ حکومت بنان دی دعوت۔ آکھیا، پیپلز پارٹی جی بی وچ اکثریتی جماعت بن کے سامنے آئی۔ نون لیگ نے جی بی اسمبلی وچ اپوزیشن وچ بیٹھن دا فیصلہ کیتا۔ ساڈے منتخب ارکان پیپلز پارٹی نوں حکومت بنان لئی ووٹ دین گے۔ دوجے پاسے بلاول بھٹو دا جی بی حکومت سازی اتے وزیراعظم دے بیان دا خیر مقدم۔ کہندے نیں، پیپلز پارٹی دی اکثریت نوں تسلیم کرنا جمہوریت دی روایت اے۔